وٹو جنا تکو جی۔ رسا what لیا؟ What لیا۔ چلو فیر شروع کرو اللہ دے حکم نال۔ آؤ ہاں جوانو، اپنا جیہڑا کہ لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. اللهم تقبل من الشكيل، من أحمد، من محمد شكيل، من محمد نويد، من فرزانہ کوثر، من فضل کریم، برحمتك. اپو گراؤ۔ ایہہ بڑا مست سی ہویا، میں اس کی آکھیا دھیان کر۔ ایڈا سو۔ ایہہ مڑ وی کپ چھوڑو جی، ایہہ ہے۔ ہول وی پیر شیر بنھنے آ جی۔ او کوئی نہیں، کوئی نہیں۔ بس دب دب لوو جنی۔ کچھ لبھنا نا یار۔ ہن رسا لتاں بنھنے واسطے رسا۔ لتاں بنھنیاں۔ اس کول کوئی نہیں بھجنا۔ ہن دب کے رکھیا جنے، او ڈھلا نہ ہتھ کرے۔ رسیاں بڑیاں ماڑیاں، یقین۔ انشاءاللہ ایہہ پکے بندوبست۔ ایہہ پا لے نا بندہ۔ او میں تے ہتھ اگے ادھر، ادھر کھلو۔ السلام علیکم جی، پہلے تے عید مبارک۔ خیر مبارک۔ اور اپنا نام دسو، کیا حال ہے؟ خیر مبارک جی، تہانوں وی عید مبارک۔ خیر مبارک۔ نام محمد یاسین۔ جی یاسین، کیسی ویسے عید تیری گزری ہے؟ بڑی عید ہے ماشاءاللہ، قربانی آلی، تے واہ واہ اس بندے انجوائے کرنے نے، میرے خیال گوشت کھانے، تے کیسی گزری ہے تیری عید، دس۔ عید بہت اچھی گزری ہے کہ اج عید نا دوسرا دن ہے، اج گوشت کھا رہے ہاں۔ جی جی۔ جے بہڑا سی اپنا۔ ٹھیک ہے۔ تے اج گوشت کھا رہے ہاں، عیدی نے پہلے دن چار بکرے کیتے نے۔ تے ہن اج دوسرے دن بہڑا کیتا وا۔ تے ہن وڈی عید دے نال گوشت دو تن قسماں نے کھادے نے، بکرے نے وی کھادا، موٹا وی کھادا وا۔ بہت مزہ آیا۔ اج فیر انشاءاللہ کلیجی شلیجی کھاواں گے۔ منیب ناں ہے تے میں اس نوں پیار نال نا شہیدا قصائی آکھنا وا۔ ایہہ بڑا مطلب ہے کہ کرش بندہ وا۔ بھائی خلیل، کل بکرے کیتے نے پنج۔ جی ہاں، تے اج ویہڑا لگے آں کرن۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے انشاءاللہ ہن فیر کر کے تے کوئی کلیجی شیجی بھناں گے، کوئی کھاں گے، کوئی کڑاہیاں چلن گیاں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ صحیح ہے۔ تے تہانوں وی دعوت ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ خصوصی۔ خصوصی دعوت ہے۔ صحیح ہے، بالکل۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ منیب کم کتھوں سکھیا ہے جیہڑا کہ ویسے ہی اپنے کول ہی؟ ایہہ بس شوقیہ طور تے جیہڑا نا، کوئی کم کسے کولوں سکھیا نہیں، کوئی کجھ نہیں۔ ایہہ بس اپنے شوق نال جیہڑا نا کر رہے ہاں۔ کر رہے ہیں، ٹھیک ہے، صحیح ہے، بالکل جی۔ چلو جی۔ السلام علیکم۔ اج دا کرنے آں ولاگ شروع۔ ولاگ ایہہ میرے نال ڈاکٹر حسن ہے، ہر بندہ اس کو جاندا ہوواں گا۔ ایہہ انٹرویو اج جیہڑا ایہہ انٹرویو شروع کری نی ہے نا، او اج ڈاکٹر ہی کرے گا۔ تے جس طرح میں کرنا، دیکھتی آنکھوں سنتے کرنا۔ ڈاکٹر صاحب، تساں ایہہ میرا انٹرویو پورا کرو، انٹرویو کراؤ۔ اج دا ولاگ شروع کرنے توں پہلے اکو ریکویسٹ ہے، اگے نالوں اگے آ کے ساڈا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کیونکہ ساڈا کیتے کچھ خلیل صاحب نا کوئی بن جائے، رزق روزی لگ جائے تے اللہ دا شکر ہی ہے۔ فیر جناب، اج اسی آئے آں، ساڈے علاقے وچ اک نیو سٹی بنی ہے، ایہدا نام ہے کنال سٹی۔ ٹھیک ہے، ماشاءاللہ اتھے بہت اچھا سیر و تفریح واسطے، بچیاں واسطے بہترین پارک بنے ہے۔ تہاڈے اگے ریکویسٹ ہے کہ اپنے بچے لے کے آؤ، سیر و تفریح اتھے کرو آن کے، لیکن اک گل ایہہ ہے کہ فیملی توں بغیر انٹری نہیں ہون دینے۔ ایہہ ماشاءاللہ بہت اچھا قانون ہے ایہناں دا، فیملی توں بغیر انٹری نہیں ہو رہی ہے۔ اسی بچے لے کے آئے آں نال، تے ایہدی وجہ ساڈی انٹری ہوئی ہے۔ تے ماشاءاللہ بہت مزہ آ رہیا اتھے جناب۔ اسی کیمرہ اگے پچھے نہ گھما سکدے کیونکہ اتھے فیملیاں آئیاں نیں، کیونکہ اسی نہیں چاہندے کسے دی فیملی تصویر وچ آ جائے۔ میں ریکویسٹ ایہہ ہے تہاڈے اگے کہ تسی اک واری لازمی وزٹ کرو کنال سٹی، تے تہانوں مزہ آئے گا، فیر تساں دل کرے گا بار بار آونے دا۔ شکریہ جناب، السلام علیکم۔ ہوتا ہوں سیل ڈپارٹمنٹ میں۔ ہماری یہ فرسٹ ٹائم ہے کہ ہم نے اس پارک کو اوپن کیا ہے، اور جو بھی کلائنٹ کے یا جو ہمارے گیسٹ ہیں، ان کے ریویو اور سجیشن ہم لے رہے ہیں۔ نیکسٹ ہم اس کو مزید بہتر سے بہتر ہم کرتے جائیں گے۔ ہماری ٹیم، ہماری مینجمنٹ، پوری کوشش ہے کہ اس کو، اس ایریے کے لوگوں کے لیے ایک اچھی ایسی جگہ بنائیں کہ جہاں پہ اب لوگ اپنی فیملی کے ساتھ آ کے انجوائے کر سکیں۔ ابھی بھی آپ نے دیکھا ہے کہ جتنے ہمارے گیسٹ ہیں، وہ سارے اپنی فیملیوں کے ساتھ آئے ہیں۔ ہم نے ان کے فیملی کے علاوہ کسی کو الاؤڈ نہیں کیا۔ تو بس آپ لوگوں کی سپورٹ چاہیے کہ اس کو بہتر سے بہتر بنائیں۔ تھوڑا غلط ہو گیا نا۔ چلو ہن گل کرو۔ دسو کیسا ویسے فیل کر رہے ہو اتھے؟ ایہہ بہت اچھا جناب فیل کر رہے آں۔ بچیاں واسطے اک بڑی تفریح نا مقام بنیا ہے، خاص کر ساڈے قصبے آلیاں واسطے۔ بالکل، بالکل۔ جگہ دی تھوڑی لوکیشن دسی مہربانی کر کے۔ ایہہ جناب ساڈے سرائے عالمگیر آلی سائیڈ توں آؤ، جی۔ اک چھاؤنی ہے۔ جی، جی۔ اس اپر ایہہ کنال سٹی بنی ہے۔ ساڈے قصبے توں تقریباً 1 کلومیٹر نال ہے۔ تے نہر اپر ایہہ کنال سٹی بنی ہے۔ بہت اچھی لوکیشن ہے، پرفضا ہے، پولیوشن توں پاک ہے، بہترین ہے۔ تے میرا مشورہ، اگر پلاٹ لو تاں آنے والے وقت تہاڈے واسطے فائدہ مند اچھا ہووے گا۔ ٹھیک ہے، thank you very much. السلام علیکم، کدھر آئے ہو؟ ہیں؟ نہیں آئے۔ تو کیسا فیل کر رہے ہو؟ اکیلے آئے ہیں؟ اکیلے ہی کول۔ بولو جی، یہ کیا پی رہے ہیں آپ؟ بوتل۔ کون سی؟ پنک کی۔ اسٹنگ کی بوتل۔ کون سی بوتل پی رہے ہیں؟ پنک کی۔ کدھر سے آئے ہیں آپ؟ یہ ناظرین، یہ دیکھیں اس پارک کی خوبصورت ترین جگہ۔ یہ شاور لگا ہوا ہے، ادھر اوپر سے پانی آ رہا ہے۔ باہر تو بہت گرمی ہے، لیکن اندر جائیں تو بہت ہی مزہ آ رہا ہے ادھر۔ ناظرین، یہ اندر بہت ہی سردی ہے، یہ اوپر سے پانی گر رہا ہے، ٹھنڈا تازہ پانی ہے۔ یہ نیچے ہے، یہ بچوں کا جھولے لینا، یہ ادھر نیچے کشتی ہوتی ہے، بچے جاتے ہیں بیچ میں، 50 روپے کا ٹکٹ ہے، وہ بچے جاتے ہیں اور جھولے لے کر آتے ہیں۔ یہ دیکھیں سامنے۔ نکی جہی ویڈیو بنائی ہے۔ ایہہ دیکھو جی کیسا خوبصورت منظر ہے، بڑا ہی سسٹم ہے۔ ماشاءاللہ سارے دوست اکٹھے ہو کے تے ایہناں کول پچھنے آں تے کیسا فیل کر رہے ہو اتھوں، مزہ آ رہیا ہے کہ نہیں؟ ہاں بھائی جی، تہاڈا ناں کی ہے؟ محمد امجد۔ جی، محمد امجد۔ کر رہے ہو اتھے؟ بہت اچھا فیل کر رہے ہیں بھائی جان۔ مزہ آ رہیا ہے؟ جی ہاں، مزہ آ رہا ہے۔ فیملی نال ہو کہ اس طرح ہی ہو؟ فیملی سمجھ لو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ کوئی گل بات دسو اس دے بارے، اتھے کوئی ویسے ماحول اچھا ہے، ویسے ٹھیک ہے نا؟ جی ہاں، بہت اچھا ماحول ہے۔ آفتاب کرنسی والے نوں بہت شکریہ ادا کرنے آں اسی۔ جی، جی۔ جی ہاں۔ ساڈے نال سنگی آئے نیں، اک دوست نیں۔ جی آئے نہیں، گلی محلے چک آندے نیں، اسی نال ہی بس۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ ویسے گلی چ نکلے تو جی ہاں، نکلے تے باہر لگے سی نالیاں صاف کرن، چک آندے۔ جی ہاں۔ مختار وی آیا تے ایہہ اسلام آباد ہونا، سپیشلی اتھے عید کرن آیا وا۔ اور ایہہ وی اتھے کنال سٹی آیا ہے۔ تو اس کول پچھنے آں بئی کیسا فیل کر رہے، مزہ آ رہا ہے ملک جی؟ جناب وقار، کیسا مزہ آ رہا ہے کہ ایتھے کے کوئی انجوائے کر رہے ہیں؟ بہت مزہ آ رہا ہے جی۔ کے کجھ ایتھے دیکھیا سنیا، کوئی اچھی گل ہے، مطلب ماحول ہے؟ ہاں جی، بہت اچھی سوسائٹی بنائی ہے انہوں نے۔ اچھا۔ فیملی کے لیے بہت اچھی جگہ ہے انجوائے کرنے کے لیے۔ ہاں، بچے اگر کسے لے کے آنے۔ ہاں، یہ بہت اچھی جگہ ہے۔ ٹھیک ہے۔ بہت انجوائے کیا آ کے۔ صحیح ہے۔ عید کیسی ویسے گزر رہی ہے؟ بہت اچھی گزری ہے۔ کیا کھایا پیا؟ ٹرانسفارمر کی وجہ سے بہت مسئلہ بنا ہے۔ ہاں، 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 بالکل۔ باقی نا بہت اچھی گزری ہے۔ کیا کھایا پیا؟ ابھی تو فی الحال کچھ نہیں کھایا، ابھی کھانا ہے۔ نہیں، عید کا گھر میں؟ گھر میں وہی گوشت، اور کیا کھانا؟ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں جی، بڑی عید ہے، گوشت ہی کھانا ہے۔ کنال سٹی آئے ہیں، کیسا ویسے فیل کر رہے، مزہ آ رہا ہے کہ؟ جی، جی۔ بات یہ ہے کہ بہت مزہ آ رہا ہے۔ اور ہم لڑکوں نے آج دن کو بہت زیادہ پلان بنائے تھے کھڑی شریف جانے کے لیے، لیکن وہاں جاتے تھوڑی ہمیں جو ہے نا بجلی نے بہت آج تنگ کی۔ آپ نے بھی شاید سب لوگوں نے دیکھا ہے جو ہم نے محنت اور لگن کے ساتھ کیا ہے اور ولاگ بھی بنایا، انشاءاللہ وہ خلیل صاحب اپلوڈ کریں گے۔ یہی بات ہے خلیل صاحب۔ تو انشاءاللہ بہت مزہ آ رہا ہے جناب ادھر آ کے۔ آؤٹنگ ہم آج سوچا کہ آؤٹنگ پہ جائیں اور کچھ تھوڑا جو ہے نا ادھر جو ہے اپنا انجوائے کریں، تو بہت مزہ آ رہا ہے۔ فیض الحسن صاحب کدھر گئے ہیں؟ بچے آپ کے ساتھ آئے کہ اکیلے ہی آئے ہیں بس؟ سارے ہمارے صاحب، چوہدری غلام فرید صاحب، اور انہوں نے اپنی بیٹی آج جو ہے نا ہمارے ساتھ بھیجی ہے، ہانیہ۔ ہاں۔ ہانیہ۔ تو وہ آئی ہے ہمارے ساتھ، تو انہوں نے سمجھا کہ یہ فیملی کے ساتھ ہے، انہوں نے بھیج دیا ہے۔ سدھا ہو کے جوانا کھلو بھائی، تیری ویڈیو بنائی۔ پاپڑ لگائے نیں۔ کیسی سیل ویسے ہوندی اے ایتھے تیری؟ ٹھیک ہو رہی ہے۔ ٹھیک ہوندی اے۔ کے ایتھے دینے، کوئی جرمانہ شرمانہ ایہناں کی دینے کہ ویسے فری کھاتے چ لائی اے؟ ویسے فی الحال تے فری ہے۔ فی الحال فری اے۔ چنگی تے وکری ہو جاندی اے۔ ٹھیک ہے۔ کیا حال اے؟ سناؤ، والو، کیسا کم کاج اے ویسے؟ ہاں، بہت اچھا، ماشاءاللہ جی۔ اچھا۔ بہت مزہ آیا کام کا جناب۔ یہ پہلی دفعہ ہوا یہ کام، بہت اچھا کام ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ چاٹ شاٹ لاندے ہو؟ دہی بھلے، گول گپے، چنا چاٹ، بہت اچھا کام ہے ماشاءاللہ۔ پلیٹ دینے چار دن؟ 120 والی ہے، 60 روپے میں دے رہے ہیں۔ ٹھیک ہے۔ ڈسکاؤنٹ کر رہے ہیں یہ پارک کی خوشی میں۔ صحیح ہے۔ جی۔ بھائی جان، السلام علیکم، کیا حال ہے؟ آپ چاٹ کھا رہے ہیں، ویسے مزہ آ رہا ہے؟ جی، بہت مزہ آ رہا ہے۔ مزیدار چاٹ ہے ویسے۔ بہت اچھی۔ اکیلے آئے ہیں کہ فیملی کے ساتھ آئے ہیں؟ فیملی کے ساتھ آئے ہیں۔ کیسا فیل کر رہے ہیں ادھر؟ بہت اچھا فیل کر رہے ہیں۔ مزہ آ رہا ہے؟ ہاں جی، بہت مزہ آ رہا ہے۔ اچھا، اچھا، صحیح ہے۔ بہت اچھی جگہ ہے۔ انجوائے کر رہے ہو؟ پہلی دفعہ آئے ہیں؟ فرسٹ ٹائم آئے ہیں۔ ٹھیک ہے، صحیح ہے۔ ہاں جی۔ چلو ٹھیک۔ شکر ہے اللہ دا۔ ایہہ ڈنڈا کیوں چکیا اے وجہ؟ سارے عوام نوں کنٹرول کریدا نا۔ اچھا، اچھا، اچھا۔ ایس ڈنڈے نال۔ کیوں، وجہ کے؟ کنٹرول کے، عوام کے کردی اے؟ سر، مڈیکا باہروں آ جاندا اے، اوہ آن کے لوکاں دیاں دھیاں بھیناں نوں چھیڑدے نیں اس واسطے۔ یار، ونڈرفل جی۔ ایہہ تہانوں فل آرڈر اے ویسے؟ جی؟ اس چیز the full order اے کہ صرف تہانوں تراہ ترو نہیں آرڈر اے؟ نہیں، تراہنے the order اے، مارنے the order تے نہیں نا۔ دنیا نوں مارنا تے نہیں نا۔ ہاں، بالکل۔ جی۔ یار، ونڈرفل جی۔ جی۔ سیکیورٹی ٹھیک اے بالکل ایتھے؟ جی، الحمدللہ، بہترین۔ صحیح اے۔ جی۔ چلو ٹھیک اے جی، مہربانی۔ کے ناں تساں نا؟ صفی اللہ۔ کتنا عرصہ ہویا ایتھے؟ مینوں 2 سال ہو گئے۔